قرآن کا مطلب تو یہ ہے نا. اچھا جی میں تانوں مینوں سمجھ نہیں آئی ذرا پڑھو مصطفیٰ دے غلاموں کتاباں. حضور دے صحابہ نبی کی مسجد تے بیٹھ کے بول دارا لا کے بیٹھے نے اللہ دا قرآن پڑھ دینے پے. واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا. او لوگوں خدا دی رسی مضبوطی نال پڑھ لو جڑا پڑھے گا گمراہ نہیں ہوے گا. صحابہ پڑھیا قرآن صحابہ سوچی پے گئے وہ کیڑی ہے وہ کیڑی رب دی رسی ہے جنوں پڑھاں گے تے گمراہ نہیں ہوواں گے. صحابہ باہمی ڈسکس کر دے ایک دوسرے نوں پوچھ لینے پے او یار تینوں پتہ ہے اے رب دی رسی کیڑی ہے. آندا نہیں یار مینوں نہیں پتہ. اچھا بھائی تینوں پتہ ہے. آندا نہیں یار تینوں پتہ ہے. آندا نہیں. او حدیث بخانا میں نبی دے غلاموں جس نے صحابہ نوں سمجھ نہ آئی جدوں صحابہ نوں سمجھ نہ آئی کہ او کیڑی رب دی رسی ہے قرآن پھر بولیا او نبی تو نوکرو جدوں کسے مسئلے دی سمجھ نہ آوے تے میرے یار دے بوئے تے آ جایا کرو. صحابہ حضور دی مصیبتوں اٹھے سیدھا حضور دے درے دولتے عرض کیتی یا سیدی یا رسول اللہ حضور بڑے قدمہ تو ساڈا ماں پیو قربان. کملی والے رب فرماندے واعتصموا فی حبل اللہ جميعا ولا تفرقوا کہ لوگوں خدا دی رسی مضبوطی نال پھڑو جیڑا پڑھے گا گمراہ نہیں ہوے گا. یا رسول اللہ خدا دی رسی سانو تے ظاہری طور تے کوئی نظر نہیں آ رہی جنوں امت مصطفیٰ پڑھے گی تے گمراہ نہیں ہوے گی. پوچھو بزرگاں کو پڑھو کتاباں. صحابہ فرماندے میں ساڈی گل سن کے ساڈا مسئلہ سن کے ساڈا سوال سن کے فتح نبی صلی اللہ علیہ وسلم حضور مسکرائے حضور مسکرائے. صحابہ فرماندے نے اساں حضور دیاں داڑھاں مبارکاں نوں تک لیا. میرے نبی نے مسکرا کے فرمایا صحابہ خدا کی رسی کوئی آسمانوں نہیں پی لمکدی جنوں امت مصطفیٰ پڑھے گی تے گمراہ نہیں ہوے گی. آقا پھر مہربانی کرو مسئلے دی ونڈ کرو مسئلے دی وضاحت کرو. فرمایا سنو رب دا یار اعلان کردا ہے خدا دی رسی ایک رب دا قرآن ہے دوجی مصطفیٰ دی یاد ہے. ایک رب دا قرآن ہے دوجی نبی دی یاد ہے. جڑا قرآن دی تعلیمات تے عمل کرے قرآن دی احکامات تے عمل کرے قرآن دی فرق برداری کرے آج رسول دی غلامی کرے کبھی گمراہ ہو سکتا کبھی گمراہ ہو سکتا. فرمایا قرآن پہلے پہ چھڑ کے جا رہے ہیں لوگوں قرآن پہلے پہ چھڑ کے جا رہے ہیں جڑا انہاں دی نوکری کرے گا وہ کبھی گمراہ نہیں ہو سکتا. الحمدللہ رب العالمین ساڈے سنیاں دے ہدایت یافتہ ہون دا بڑا ثبوت یہ ہے اسی قرآن نو بھی مننے ہیں نبی دی یاد نو بھی مننے ہیں. روزے روشن کی طرح حدیث پاک کتابوں میں چمک دی ہے بڑی معروف حدیث پاک ہے علماء نے بچے بچے نو سنائی ہے. حضور فرمایا صحابہ قرآن اور اہل بیت چھڑ کے جا رہے ہیں. ایتھے میں جو جملہ عرض کرنا چاہنا جے تجھے آپ کو میں نکتہ عرض کرنا چاہنا میں طالب علم نکتے شکتے لی گل نہیں ایک جملہ عرض کرنا چاہنا ایک گل سمجھانا چاہنا جے گل سمجھان میں کامیاب ہو گیا میں سمجھا گا آج میرے تھے اندہ مقصد پورا ہو گیا. اور میرا عقیدہ سنو سید برہان حیدر بڑا کیٹاگوریکلی اپنے بزرگاں دے قدماں تے ہاتھ رکھ کے اپنا عقیدہ بیان کر لگا. اے بھی بڑا سیاپ ہے نا آج کل جدھر دی ہوا ادھر دا چھج تواڈے اوتوں گل لنگ گئی ہے. آج کل بڑی مصیبت ہے کہ ویکھ کے وقت ویکھ کے حالات ویکھ کے موسم ویکھ کے انوائرمنٹ ویکھ کے سٹیج ویکھ کے پنڈال ویکھ کے موضوع بدل چھڑنا. ایک گل ہے آستانہ علیہ خان کا ڈوگرا شریف دی ایک جڑا پہچان ہے ایتھے عقیدے تے کمپرومائز کوئی نہیں. الحمدللہ رب العالمین. اور اے جڑا جدھر دی ہوا ادھر دا چھج میرے ماموں جان رحمتہ اللہ تعالی فرماتے مذہبی بغیرتی ہوندی ہے. اے مذہبی بغیرتی ہے حالات ویکھ کے موسم ویکھ کے انوائرمنٹ ویکھ کے سچویشن تے کنڈیشن ویکھ کے اپنے موضوع تبدیل کرنا. سنو میرا عقیدہ کی ہے اور مینوں فخر ہے اپنے عقیدے تے جیڑا تواڈے وچوں جدا عقیدہ میرے نال رلے وہ بولے دوسرے میرے نال بولے میری طرف بولنے دی اجازت نہیں ہے. سید برہان حیدر دا عقیدہ ہے بہترین جماعت صحابہ. تسی نہیں بولے بیٹا تسی نہیں بولے پھر سنو میں کیا ہے میرا عقیدہ ہے بہترین جماعت صحابہ لاجواب جماعت صحابہ پاک کمال جماعت صحابہ اعلیٰ جماعت صحابہ عرفات جماعت صحابہ سچی جماعت صحابہ سچی جماعت صحابہ کھری جماعت صحابہ پاک جماعت صحابہ چنی ہوئی جماعت صحابہ برگزیدہ جماعت صحابہ لوگو فلا بلا تلا حاشرک اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ 110% سرٹیفائیڈ مور لکی جنتی جماعت صحابہ. تسی آکھو گے شاہ صاحب رہے جوش وچ آئے جی میں جوش وچ مینوں پوری ہوش میں کیا نہ
تھوڑی سیٹی کم کر دے اور سیٹی زیادہ سنو عقیدہ نہ پیا میرا عقیدہ سنو کی عقیدہ اہل سنت ہے آستانہ علیہ خان کا ڈوگرہ شریف والے کا عقیدہ ہے بہترین جماعت صحابہ ہے لا جماعت صحابہ پاک کمال جماعت صحابہ اللہ عرفہ سچی سچی کھری پاک شانہ والی عظمت والی رفعت والی کمال والی چنی ہوئی برگزیدہ رب کعبہ کی قسم سرٹیفائیڈ مور لگی جنتی جماعت صحابہ جنتی جماعت صحابہ جنتی جماعت صحابہ آج کسی تو شیخ لے آئے ہو میں بھی یاد رہے سارے مسیحتے آگے بیٹھے ہو لجپالہ کی گل سنتے پتہ مقصد کی ہے قبلہ پیر صاحب راضی ہو جائے یا رب راضی ہو جائے اچھی بولو سارے کی مقصد ہے ساڈا رب ہے کوئی مولوی تے ہے کوئی پیر جڑا اس دور وچ جدوں 10 محرم ہوے پورے 10 دن پورے ہو جان باہر دے گھر تے کھلو رہے آکھے لو بھئی 10 دن تسی آئے ہو اے میرا نیٹ پیڈ ہے میں فتوی دے کے میری مہر لگی ہے اے 10 دن آئے ہو پڑھ کر راضی ہو گئے کو گارنٹی ہے یار سر نہیں ماری دا یار تسی اور سور دے انتظار وچ بیٹھے تسی شعر اور سر وچ میں شعر نہیں پڑھنا سنو آپ دس چھڑ پہلے میں اپنا سبق سنانا چاہنا ہوں میری حیثیت طالب علم دی سبق سنانا چاہنا ہے شعر میرا دل ہی نہیں کرتا میں پڑھن تے اور سر بھی نہیں جانی اے ذرا اے گل سمجھا رہے ہیں بھائی 10 دن تسی تشریف لے آؤ گے کوئی مولوی یہ فتوی نہیں دے سکدا کہ تسی 10 دن آئے پڑھ تے اللہ راضی ہو گیا کوئی گارنٹی نہیں او مالک کی کوشش قبول کر لے تے مہربان ادروائز کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہو یا کہ نہیں نمازی ساری رات مسجد آ کے نماز پڑھتا رہے لوگوں کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہو یا کہ نہیں اگر حاجی 12-14 لاکھ لا کے حج کر کے آوے کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہو یا کہ نہیں مجاہد جہاد کردا اپنی جان قربان کر چھڑے لوگوں کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہو یا کہ نہیں قاری ساری رات ایک لفظ کھلو کے قرآن پڑھے کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہو یا کہ نہیں سخی اپنا سارا مال اللہ دی راہ وچ لٹا چھڑے کچھ کول کوئی گارنٹی نہیں کہ رب راضی ہوئے کہ نہیں پر میں صدقے جاواں جدوں مصطفی جان رحمت دے صحابہ دی واری آئی رب خود فرماتا ہے او دنیا دار لوگو میں اللہ ارشاد فرمانا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تو راضی ہو گیا میرے تو راضی ہو گیا میں انہاں تو راضی ہو گیا اے میرے تو راضی ہو گیا ایتھے میں ایک بات کرنا چاہتا ہوں قرآن دی کوئی ایک ہے قرآن دی کوئی ایک ہے مینوں بخا چھڈو کہ رب آکھیا ہوئے اینا تو میں راضی ہاں تے اینا تو نہیں کیوں جی اینا تو راضی ہاں تے اینا نہ مطلقاً فرمایا سونا رضی اللہ عنہم ورضوا عنہ میں اینا تو راضی ہاں اے میرے تو راضی نہیں انج مینوں کہہ لین دیو رب العالمین نے فرمایا سونیا میں تیرے ابو بکر تو راضی ہاں سونیا میں تیرے عمر تو راضی ہاں سونیا میں تیرے عثمان تو راضی ہاں سونیا میں تیرے علی تو راضی ہاں سونیا میں تیرے طلحہ تو راضی ہاں میں زبیر تو راضی ہاں عبد الرحمن تو راضی ہاں میں سعد تو راضی ہاں میں سعید تو راضی میں خباب تو راضی ہوں میں خباب تو راضی ہوں میں مسلم تو راضی ہوں میں زبیر تو راضی ہوں میں انس تو راضی ہوں میں طلحہ تو راضی ہوں ابو ہریرہ تو راضی ہوں میں سلمان تو راضی ہوں میں بلال تو راضی ہوں اے میرے سونے محبوبا تیرا رب اعلان کر دے جیڑا تیرا ہو گیا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تو راضی ہو گیا میرے تو راضی ہو گیا جماعت جنوں رب بندہ رب سرٹیفکیٹ دینا پیا میں تو راضی ہوں میں تو راضی ہوں او جماعت میرا یہ موضوع نہیں کہ میں تمہیں اپنا عقیدہ سنایا میرا موضوع دوسرا ہے میں پھر عرض کرنا چاہنا عقیدہ اہل سنت ہے کہ جنتی جماعت صحابہ ہے خان کا ڈوگرہ شیعہ والے ہو جنتی جماعت صحابہ ہے سرٹیفائیڈ جنتی جماعت صحابہ ہے لیکن میرے نبی نے فرمایا میں قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے یہ تو بڑی ٹیلی سبحان اللہ فرمائیے نبی فرماتے میں قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے نبی نے قرآن دا ساتھی اہل بیت کو بنایا ایک کرنا چاہنا نبی نے قرآن دا ساتھی اہل بیت کو بنایا فتاتی ہے فعل الحکیم لا یخلو عن الحکمہ حکیم کا کوئی فعل حکمت تو خالی نہیں ہوندا نبی پاک تو غلاموں تسی ایک گل دا جواب دیو عملاں نال صحابی بن جاندا روزے رکھے ہیں بولو سارے حج کرے ہیں زکاتاں دیاں تجتاں پڑھے ہیں
قرآن پڑھے صوم و صلات ذکر و اذکار ایک یاد رکھیا جے عملاں نال صحابی نہیں بندا صحابی بندا نبی نو ویکھ لوے دل وچ ایمان ہوے تک میرے وال دل وچ ایمان ہوے آمینہ دے لال نو ویکھ لوے ایمان تے خاتمہ ہو جائے زمانے دے غوث ولی قطب ابدال قطب الخطاب قطب الارشاد ایک ادنا صحابی دے قدماں دے خاک دے برابر بھی نہیں کیوں صحابی عملہ نہ نہیں بندا صحابی بندا میرے مصطفیٰ نو ویکھیا تو نبی تو غلامو میرے نبی پاک نو پتہ سی کہ صحابی تے بندا مینوں ویکھیا صحابی تے بندا مصطفیٰ نو ویکھیا میرے نبی نو پتہ سی اوے صحابی تے بندا مینوں ویکھیا تے جدوں میرا ہی وصال ہو گیا جدوں میں ہی ظاہری طور تے دنیا تو پتہ کر گیا صحابہ بننے بند ہو جان گے انتقال جاری رہے گا 50 سال 100 سال حق 150 سال تک صحابہ ختم ہو جان گے قرآن کلا رہ جائے گا لوگوں میرا نبی اور ساتھی نہیں بناتا جڑا راہ وچ چھڑ جائے فرمایا قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے ہیں قرآن تے اہل بیت چھڑ کے جا رہے ہیں اوے اگر نبی وصال ہو گیا میرا علی قرآن دا ساتھی اگر علی شہید ہو گیا میرا حسن قرآن دا ساتھی اگر حسن شہید ہو گیا میرا حسین قرآن دا ساتھی اگر حسین شہید ہو گیا میرا زین العابدین قرآن دا ساتھی اگر زین العابدین چلا گیا میرا جعفر صادق اور میرا مہدی قیامت تک نہ سید مکر گے نہ قرآن کلا رہے صبح قیامت تک نہ نبی عالم ختم ہوئے گی نہ قرآن کلا رہے گا ہن سن حدیث میرے کو حضور نے فرمایا نہ میری آل مکے گی نہ قرآن کلا رہے گا حدیث مصطفیٰ ہے حضور نے فرمایا قیامت تک دن ہوے گا میں مصطفیٰ حوض کوثر سے کھلوتا ہوں گا قرآن تے میری آل کٹھے مصطفیٰ دا ملاقات حضور نے فرمایا قیامت دن حوض کوثر سے قرآن اور میری آل کٹھے مصطفیٰ نال ملاقات کرن گے تے سچی گل ہے اسی نوکر چودھری چوپڑے نوکر بولن ہن میں ایک شعر پڑھن لگا تے ویکھنا کنے کو تسی پکے نوکر ہو اسی نوکر تے نوکر وی نمک حلال شاہ جی تسی کی آکھو گے میں کہ چونکہ نوکر اے ہوئی اعلان کراں گا اے ہوئی منادی کراں گا اے ہوئی دعوت فکر دیواں گا اے ہوئی دسنا چاہواں گا اے دنیا والےو چھڑ دیو باطل مذہب نو آؤ میرے نبی دی آلو صحاب دی غلامی دے پٹے گل وچ پا کے اے ہوئی نعرے مار دے چاہیے اے ہوئی قصیدے پڑھ دے جائیے اے ہوئی اعلان کر دے جائیے عظمت آل نبی بھول نہ جانا بلے کھولو عظمت آل نبی بھول شیر سے تنو بچے نو میرے مامو جان یاد کرائے پڑھنا تو سانا ہوئے تو توڑی اپنی مرضی آؤنڈا تنو ہے وہ ہے محبت نال پتا لگے نبی نوکر بیٹھ کے اپنے لفظ پاترہ دیا گلہ پہ کر دینے عظمت آل نبی بھول نہ جانا خطیب آدمی ہمیں صاف پیار نظر ہوں گے کیڑا منوں وکھان واسطے بس بولے لب پہ حالات ہے کیڑا سینے دا زور لا کے پہ پڑ گئے نا نبی دو غلام پٹے بندے نو معافی بیمار بندے نو معافی اے جوانو سینے دا زور لا کے بولو پتہ لگے چنگیاں ماواں دے چنگے پتر پہ کے اللہ دے ولی دی آسنا میں دی آگے اعلان پہ کر دینے عظمت بھول نہ جانا لوگوں عظمت آل نبی اللہ تیریوں زبانوں دی خیر فرمائے تیری زبان کو اللہ ہر بیماری تو محفوظ رکھے عظمت آل نبی بھول نہ جانا عظمت نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر
میری کی باتوں میں نہ آنا لوگوں نے میں اپنا تعارف بیان کرا میرا تعارف کیے میری پہچان کیے میری حقیقت کیے تھوڑا تے میرا تعارف تھوڑی تے میری پہچان تھوڑی تے میری حقیقت کیے شاعر جو دی کی سونی منظر کشی کیتی ہوئی ہے شاعراں دا جب فرشتہ اچھل سنی کا تعارف پوچھے دنیا والوں ملک الموت جناب اسرائیل جس نے تشریف لیون گے تیرے تے میرے جسم وچ روح قبض کرن گے روح کٹن گے ملک الموت پوچھن گے او من والیا دس تیرا تعارف کیے تیری پہچان کیے تیری حقیقت کیے اس ویلے دی منظر کشی شاعر پہ کردا ہے وہ آندا جب فرشتہ اچھل سنی کا تعارف پوچھے تسمیوں کی طرف ہے میرا دعا کرو جو دنیا کو چاہیے ساڑھی چار پر جاندی ہوئے میرا جنازہ جاندہ ہوئے میری منچی جاندی ہوئے دنیا میں ساڑھی منچی والی سارے کر لوگ ساڑھے جنازے والی سارے کر لوگ میری منچی والی سارے کر کہ لوگ گوائیاں یہ گدا ہے تر سہرا یہ گدا ہے ہر پردے نو دعوت نہیں جڑا مخدوم ہے کونین دا غلام ہے او ذرا محبت نہ بولو اج گل وہ میں گدا ہے در سہرا میں گدا ہے در سہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے محبت میں گدا ہے در سہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در سہرا ہوں بتانا ہلے تو رسم سمجھ کے بیٹھا ہے او نبی دے غلام تپودیت دی کھئی دا پتا کوئی نہیں اے لجپال گرانا ادھروں تو بولے ادھروں نگاہ کرم اٹھ گئی صدیاں نسلیں سمر جان گیا اس واسطے حجاب لاؤ ذرا محبت نہ کہہ میں گدا ہے میں گدا ہے در سہرا ہوں بتانا لا الہ الا اللہ محمد رسول اللہ میں گدا ہے در سہرا میں گدا ہے در سہرا اللہ حاشا اللہ میں گدا ہے در سہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در سہرا ہوں بتانا آج ہاتھ جوڑ کے دعا اے مرنا کے سارے آئیے آج تیری مہربانی میرے پہ احسان کر لئی جدوں تیرے تک میری خبر پہنچے سید برہان حیدر حافظ آباد فوت ہو گیا ہے تینوں گزارش کرنا اپنے گھر پہ کے گواہی دی کملی والے نے ساری عمر کے ہوئی آ رہا ہے میں گدا ہے در سہرا میں گدا ہے زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در سہرا ہوں بتانا چل میں پنجابی کرنا ٹھیٹ پنجابی کو لیا ایک بہت ہی کوئی چٹکا بولی انہیں اچھا میں پوچھا چچڑا نکمہ سبحان اللہ فرمایا میں پوچھا چچڑا نکمہ
اوے میں پوچھا تو چچڑا نکما اوے میں ساتھ دیتا صدا سچیا میں ساتھ دیتا صدا سچیا میں پوچھا تو چچڑا نکما میں ساتھ دیتا صدا سچیا میری اوقات کی ہے اور صدقہ کھانا علی دے بچیاں دا اس وقت کھاندا ہے ہاتھوں کی اعلان کرے میں کی تے میری اوقات کی ہے وہ صدقہ کھانا علی دے بچیاں دا وہ صدقہ کھانا علی دے بچیاں گردش وقت بھی دیتی ہے سلامی اس کو گردش وقت بھی دیتی ہے سلامی اس کو کرے گردش وقت بھی دیتی ہے سلامی اس کو یا علی جو تیرے بچوں سے پیار کرتے ہیں میں گدائے در سارا ہوں بتانا میں گدائے تیرے سارا ہوں بتانا میری روح اور قلب کی یہ پیاس بجھا دیتی ہے ارے روح اور میری روح اور قلب کی یہ پیاس بجھا دیتی ہے سمجھ کے ذرا روح اور قلب کی روح اور قلب کی یہ پیاس بجھا دیتی ہے فاطمہ زہرا کے بچوں سے محبت کر لو یہ وفادار کو عباس بنا دیتی ہے یہ وفادار کو عباس بنا پھر کیوں نہ اسی اکھیے میں گدائے تیرے سہرا ہوں بتانا میں گدائے تیرے سہرا ہوں بتانا سبحان اللہ ذرا باج بولو اسیم نوکر خدا دی عزت دی قسم اور اسی نمک حرام نہیں مالکاں دا کھانے مالکاں دے گیت گانے میرے مصطفیٰ دے غلامو آؤ نوکرو مصطفیٰ دے در دے بکار جاؤ جیڑی حدیث ایک حدیث سنا کے پھر بھائی جان نے جو حکم فرمایا وہ مختصر کر کے کیونکہ نہیں چلو پھر ٹائم جڑا پورا ہو جائے گا تے میں بات پوائنٹ اپ کراں گا ذرا بات بولو نا سبحان اللہ لو بھائی جڑی تانوں حدیث سنا لگا اگر تک تانوں سنان وچ کامیاب ہو گیا ایک ہوندا گل بڑی سونی حضور دا فرمان بڑا سوہنا ہے پر شاہراں کول بیان نہیں ہویا گل ہی گوا چھڈی جڑا چج نہیں آیا نا بیان کرن خدا نہ کرے میں تھوڑا ہی کنٹرول اگر سنان وچ ناکام نہ ہو گئے سنان وچ کامیاب ہو گیا تے تسی بھی نبی دے کمی تے نوکر بن کے سن لیا تے کل جعفر قریشی صاحب دے اون تک چس پوری رہے او انشاءاللہ العزیز میرے مسلک دا بڑا سونا خطیب ہے او چس نو ایتھوں ہی اگے رکھے گا پورا لیکن وہ کل تک جعفر قریشی تک چس پہنچانا میری ذمہ داری سر مارنا تہاڈی ذمہ داری لو جی جڑی میں حدیث پیش کرنا میرے وقت قدر نالے میں حدیث پڑھنی ہے نالے کر کے وہانے منظر کشی کرنی کہ کیڑا کیڑا کتے کتے کی کردا سی پیا شاید تو کر جائے تیرے دل میں میری بات جڑی حدیث پڑھ لگا نا اے دے راوی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ یہ پتہ جی عبداللہ ابن عباس کون
نبی دے چاچے دا پتر بھرا اتنے میں تھوڑا جنا تھوڑی توجہ چاہوں اگر توجہ نہ ہوئی تو گل کو لگ جائے گی توجہ ہوئی تو چس آ جائے گی اور حضرت عبداللہ ابن عباس نبی دے چاچے دا پتر بھرا فرسٹ کزن حضور دے اور حضرت عباس پتہ کون نبی دے چاچا جی اور او چاچا جی کچھ علماء کو سنیا حضور نے فرمایا حسین منی و انا من الحسین حسین میرے وچوں تے میں حسین میرے وچوں تے میں پھر میرے حضور نے فرمایا علی منی و انا من علی علی میرے وچوں تے میں تمہیں حدیث سکھانا حضور نے فرمایا العباس منی میں حدیث نہ بکھاواں میں ذمہ دار ہوں سنو جی سنو ذرا باقی حدیثاں یاد رکھنا بھی یاد رکھ حضور نے فرمایا حسین منی وانا من الحسین میں حسین وچوں حسین میرے وچوں علی منی وانا من علی میں علی وچوں علی میرے وچوں ہے حدیث چوں کتاباں چوں میں پڑھی پنجویں چوں تسی لب لو میرے مطالعے دی کمی ہے میری نالائکی میں پڑھ نہیں سکیا چوں میں بخا چھڑنا سنا ایتھے کوئی علم دے جوہر بخانا مقصود نہیں میں اپنے بزرگاں نے سبق سنانا پیا میری حیثیت صرف طالب علم دی ہے حضور نے فرمایا عباس منی و انا منہ میں عباس وچوں عباس میرے وچوں تے اے ہوئی حضرت عباس ایک دن بازار وچ گزرن پے بازار وچ گزرن پے نبی دے چاچا جی بازار وچ گزرن پے چند صحابہ حضرت عباس ذرا روکیا عباس ذرا ٹھہرے جی فرمایا جی نبی دے غلامو ہن سنو سوال کی حضرت حضور دے صحابہ نے عباس تسی بڑے ہو کہ حضور بڑے اچھا پھر مزیدار گل چاسا دی گل اے سوال او کردا جنوں پتہ نہ ہوے سمجھ آئی ہے مینوں بسم اللہ دی ترکیب جے نہیں نہ ہوندی مینوں ترکیب نہیں ہوندی تے میں پھر قبلہ نو عرض کر رہا قبلہ مینوں نہ ترکیب بسم اللہ دی نہیں ہوندی اے مینوں پڑھا دیو تے مینوں جے آوندی ہے پھر میں بسم اللہ دی ترکیب روگو پوچھاں گا سوال او کردا ہے جنوں پتہ نہ ہوے اے کیسے سوال کرنے دے سارا پتہ ہے سارا پتہ ہے اس کے باوجود سوال کرتے صحابہ اے عباس تسی بڑے ہو کہ حضور بڑے نے تے نبی دے چاچے تو بھی صدقے جاواں فرماندے نے پوچھن والے ہو انہ اکبر منی بڑے تے حضور ہی نے انہ اکبر منی میرا دل کردا انہاں زباناں نو دعاواں دیواں کدی فالج ہوے ہی نہ جڑے بول دے نے پیا حضور نے صحابہ حضرت عباس فرماندے نے اوے انہ اکبر منی بڑے تے حضور ہی نے انا ولدت قبلہ پیدا پہلا میں ہوئے ہاں بڑے حضور ہی نے آئے بڑی تے میری سرکار ہی نے انہ اکبر منی بڑے تے میرا سرکار ہی نے انا ولدت قبلہ پیدا پہلا میں ہویا یہ ہوئی حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ ابن عباس اچھا ہن مینوں ایک گل تسی دسو اے ذرا توجہ کرا جو حضرت عبداللہ ابن عباس نبی دے چاچے دا پتر بھرا چاچا جی دے بیٹے رشتے وچوں فرسٹ کزن ہن تساں مینوں جواب دینا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام حسنین کریمین دے کی لگدے نے نہیں تو کول چوکے کھڑ دی صحیح آندے ہو پے حسنین کریمین دے سرکار کی لگدے نے نانا تے نانے دا بھرا کی لگدا پھر ہائے ہائے نہیں سمجھ میں اپنی ناکامی دا اعتراف کر رہا میں تانوں سمجھا نہیں سکیا اوے میں دوبارہ جملہ بولنا حضور حسنین کریمین دے حضور نے نانا جی تے نانے دا بھرا بھی محتشم صاحب نے کہہ چھڑیا نانا ہی ہوندا ہے حضور بھی نانا جی عبداللہ ابن عباس بھی نانا جی فضل بن عباس بھی نانا جی حسین بن عباس بھی نانا جی کیونکہ تینوں ہی حضور دے فرسٹ کزن نے اچھا ادھروں نانا جی ادھر تکو ادھروں نانا جی ہن عبداللہ ابن عباس فضل بن عباس حسین بن عباس اے تینوں ہی بھرا مولا علی دے کی لگے او تائے چاچے دے بھرا لگے نا آپس وچ کیونکہ حضرت عباس دے شہزادے نے مولا مشکل کچھ حضرت ابو طالب دے بیٹے نے اے آپس وچ بھرا تائے چاچے دے ادھروں حسنین کریمین دے نانے لگے
ادھروں مولا علی دے پتراں دے چاچے لگے سمجھ آئی جی ادھروں لگے اے جے رشتہ انہاں دا میرے نبی دی آل نال اے حضور دی اہل بیت صدقات واجب حرام نہ تے اے حضرت عبداللہ ابن عباس او جڑی میں گل سنانا کہ یاد جے نہ لے تک میں اندر ضمن آ گئی گلاں سنو حضرت عبداللہ ابن عباس حدیث دے راوی فرماندے نے لوگوں میرے مصطفیٰ جان رحمت دا معمول مبارک سی روٹین مبارک سی ہر روز حضور کی کرنا فجر دی جماعت کرانی تے قبلے والوں روحے زیبا پھیرنا صحابہ والے کچھ درس قرآن کچھ درس حدیث کچھ ملفوظات عالیہ کچھ ملفوظات عالیہ کچھ حضور نے فرمان دی شان سنانا کچھ درس دینا یہ حضور دا معمول سی ہن تساں میرے والے کھانے تانوں کر کے وہانا حضرت عبداللہ ابن عباس فرماندے نے حضور دی روٹین معمول شیڈول مبارک ایسی روٹین مبارک سی فجر دی جماعت کرانی صحابہ وال مقرر کرنا کچھ درس قرآن درس حدیث کچھ سنانا اج کی ہویا چسلویوں درباد دی اج کی ہویا حضور نے فجر دی جماعت کرائی قبلے والوں رخے سے پھیریا صحابہ وال کوئی درس قرآن نہیں کوئی درس حدیث نہیں کوئی گل بات نہیں اتکو پہلی صف وچ مولا علی مشکل کشا شیر خدا حال عطا اسد اللہ وجہ اللہ کعبے دا گوہر زہرا دا شوہر حسنین دا بابا نبی دا ویر سنیاں دا پیر میں اپنا انہوں بڑا کٹیا قرآن کا شعر نہ پڑھ ٹائم تھوڑا ہے کہ میں سمجھا لے اپنے آگے چلو پہلی صف مولا علی میرے نبی نے کوئی تصریح کوئی گل بات ہی نہیں ادھر ویکھو میرے والے حضور نے پہلی صف وچوں مولا مشکل کشا دا بازو کھڑا فرما دی یا رسول اللہ آؤ چلیے علی آؤ چلیے حضور مولا مشکل کشا نو لے کے تشریف لے گئے اچھا حضور مسجد تو تشریف لے گئے ہن مدینے دی صبح دا ٹائم مدینے دی گلیاں اتکو میرے والے حضور نے مولا مشکل کشا دا ہاتھ پھڑے اور مدینے دی بازاراں وچوں چلدے فرمایا علی عرض کیتی جی میرے آقا فرمایا پتہ ہی حسین پیدا ہویا علی پتہ ہی حسین پیدا ہوئے علی پاک دا چہرہ کھل گیا یا رسول اللہ حضور نے مینوں پتہ ہے کہ بچے دی ولادت کا ٹائم قریب سی لیکن حضور مینوں یہ نہیں پتہ کہ حسین پیدا ہوئے فرمایا علی رب کعبہ دی قسم میں فجر دی جماعت کرائی ہے مینوں جبریل آ کے حسین دی ولادت دی مبارکبادی دے کے گیا عبداللہ ابن عباس حدیث راوی نے حضور نے فرمایا جبریل آ کے مینوں حسین دی ولادت دی مبارکبادی دے کے گیا اچھا چل دے میں ذرا شارٹ کرنا چاہنا چل دیا دروازہ آ گیا مولا مشکل کشا دا دروازہ آ گیا سیدہ طیبہ طاہرہ راقیہ نیجرہ منورہ فارسہ صالحہ عالمہ مؤمنہ فاطمہ مخدومہ کونین دے گھر دا دروازہ آیا علی دے گھر دا دروازہ آیا حضور نے فرمایا علی عرض کی جی یا رسول اللہ فرمایا ایتھے دروازے اگے کھلو جا ہن میں ذرا رک بولنا ایتھے دروازے اگے کھلو جا کوئی اندر نہ آوے صحرا دے ویڑے وچ رب دے فرشتے منو حسین دی ولادت دی مبارکبادی دین واسطے میرا انتظار کر دے ہن تکو میرے علی پاک اپنے گھر دے دروازے گیا تے سیکورٹی گارڈ کھڑے نے او ٹائم کیڑا سی سبحان اللہ نہیں فجر تو بعد دا ٹائم سی فجر تو بعد دا اے تکو ذرا مولا علی کھڑے نے حضور اندر تشریف لے گئے ادھر حضرت عبداللہ ابن عباس فرمان نے چٹ لنگ گیا نا حضور گئے بھی علی نو کھلاریا بھی آپ اندر چلے گئے مسجد صفا کیا یار حضور کدھر گئے سرکار کچھ دسی سانو کوئی فرمایا ہی نہیں کوئی خیر تے ہے نا پتہ نہ کریے کوئی دشمن ضرور نقصان نہ پہنچے اٹھو یار سارے صحابہ اٹھے میں کتاب اندر پڑھے کوئی اس گلی وچ کوئی اس گلی وچ کوئی اس گلی وچ کوئی اس گلی وچ او نبی دے غلاموں چل دیا سب سے پہلے یار قارے مزار مصطفی ہم راز مصطفی مزاج شناس مصطفی تاجدار صداقت خلیفۃ المسلمین امیر المومنین خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر تلاش کر دینا آگے اس گلی وچ جتھے صحرا دا دروازہ ہے ویکھیا علی گھر دے دروازے پہ کھڑے نے ابو بکر ویکھیا حضور کوئی نہیں علی ہے چہرے تے پریشانی ہے حضور کتھے نے علی حضور کتھے نے جس نے علی پاک نے ابو بکر پاک دی پریشانی ویکھی نا مسکرا کے خیر ہے پریشان نہ ہو مبارک ہوے اللہ تینو حسین دی شکل وچ پتر عطا فرمائے
پاک چند صحابہ ہن سنو میں جو عرض کرنا چاہنا جننے صحابہ فجر پڑھی سی نا لب دے سارے علی دے بوئے دے سارے مولا مشکل کشا دے دروازے اگے ہن اندروں حضور فرشتیاں کو مبارکبادی وصول فرما کے نا دروازے والا آ رہے دروازے کی حضور آ گئے دروازے دے اندر لے پاسے سرکار باہر لے پاسے مولا مشکل کشا اگے صحابہ ہن نبی پاک نے گل سنی علی پاک پہ آکھن اوے میرے پیر بھائیو صحابہ کرام پتہ جے اج ساڈے گھر نا حسین دی ولادت دی خوشخبری دین واسطے ساڈے گھر وچ اللہ دا 4,24,000 فرشتہ ہے تسی میرا جملہ ذائقہ واپس کرو میں نوکر لے کے جانا علی نے فرماندے نے میرے نبی تو غلامو میرے پیر بھائیو پتہ جے اج ساڈے گھر حسین دی ولادت دی مبارکبادی دین واسطے رب دا 4,24,000 فرشتہ ہے لو جی اینی گل مولا علی نے کیتی نا حضور نے دروازہ کھولیا سارے صحابہ حضور یا رسول حضور مبارک ہوئے جی حسین پیدا ہوئے میرے نبی نے فرمایا خیر مبارک خیر مبارک خیر مبارک خیر مبارک مبارکبادی وصول فرمائی نا انداز میں رب نے حضور فرما لی علی کی جی یا رسول پورا نا میرے نیڑے رہنا میں کیڑا اوتھے کول سا میرا تخیل ہے تصور ہے محبت ہے پیار ہے عقیدت ہے حضور فرمانی میرے قریب آئے نا مولا مشکل کو حضور جی یا رسول اللہ فرمایا علی اے تے تینوں میں دس کے گیا کہ فرشتے آئے اے تینوں میں دس کے گیا کہ فرشتے آئے نا مینوں حسین دی ولادت دی مبارکبادی دین واسطے اے جڑی اگوں تعداد ڈکلیئر کرنا پیا کہ 4,24,000 آیا ہے اے تینوں کنے دسیا میں تینوں دسیا کہ 4,24,000 میں تینوں دسیا کہ فرشتے آئے نے جڑی تعداد دسنا پیا اے تینوں کنے دسیا علی نے یا رسول اللہ میں تواڈے در دا غلام نوکر تسی میرے آقا مل جاؤ ماوا حضور مینوں جدوں تسی دروازے تے کھڑے کر کے آپ اندر تشریف لے گئے سنو فرما ہاں عرض کیتی حضور میں آسمان ول ویکھے چوک در چوک گرو در گرو جماعت در جماعت فرشتے اتر دے سن پے اللہ پالو فرشتے آپس وچ گلاں پہ کردے سن ایک فرشتہ دوجے نوں پیاندا سی فرشتیو پتہ جے اج رب نے حسین دی ولادت دی مبارکبادی دین واسطے سانو 4,24,000 لے علی نے یا رسول اللہ میں فرشتیاں دا کلام سنیا آؤ میرے نبی دے غلام حضرت عبداللہ ابن عباس فرماندے نے حضور نے فرمایا صدقت یا علی علی تو ٹھیک آکھیا ہے علی تو ٹھیک آکھیا ہے ہن او سارے صحابہ فجر تو بعد فرشتیاں بھی حضور نو مبارکبادی دتی اور صحابہ بھی اسی بھی تے نوکر آنا پڑھیے قصیدہ لجپالا قصیدہ پڑھ کے پھر مختصر شہادت سنا کے مائک میں اس واسطے اتار لیا تاکہ ویکھاں ایک قصیدہ میرا کیڑا پڑھدا تے کیڑا نہیں پڑھدا تے نہ پڑھنا ہوے تے کوئی مسئلہ نہیں تھوڑا جے رکے سے بات تھلے کر لینا میرے وال ہوے کہ جنے محبت نہ پڑھنا شاہ جی کی آکھو گے میں کہ سارے صحابہ فجر دی نماز تو بعد فرشتیاں دے نال مل کے ہوئی قصیدہ پہ پڑھ دے نے اے ہوئی اعلان پہ کر دے نے گھر علی دے گھر علی دے حسین آگئے گھر علی دے حسین آگئے پاک زہرا دے چین آگئے پاک زہرا تنو سارا شیر نہیں ہوگا کہ نہ پڑھو صرف پاک زہرا دے چین آگئے ذرا محبت نہ کہے گھر علی دے گھر علی دے حسین پاک زہرا پاک زہرا دے چین آگئے پاک زہرا دے چین آگئے پاک زہرا ہاتھ تھلے نہ کر ذرا سینے دا دل لا کے ذرا مردا وانگو بول گھر علی دے گھر علی دے حسین آگئے پاک زہرا پاک زہرا جیو پہ جیو خان کا مالو ایک کرو دیوار شاہدہ دے گھر کا قصیدہ پڑھیں گے گھر علی دے گھر علی دے حسین آگئے پاک زہرا پاک زہرا دے شیر پر لگن دادا جگرا کر کے سینے چ ایمان دی طاقت لے کے سنے اوے ابو طالب مجھا چریا
کھڑیاں اوے حور بن کے نیراواں کھڑیاں اوے حور بن کے نیراواں کھڑیاں تے چپ کر کے نہیں کھڑیاں او وی کی ہوئی ہوندیاں اوے مصطفیٰ دے مصطفیٰ دے اونے لیا گئے مصطفیٰ دے اونے لیا گئے پاک زہرا اچھ کو پاک زہرا دے چین لیا گئے پاک زہرا پاک زہرا دے اوے پاک نانا تے پاک بابا اوے پاک امی پاک بھائی اوے پاک امی تے پاک بھائی پاکاں دے او پاکاں دے او پاکاں دے او ماں دے لیا گئے پاکاں دے او ماں دے لیا گئے پاک زہرا پاک زہرا آستانہ علیہ خان کا ڈوگر تشریف والے غیرت مند سنی اے ہوئی آکھن گے آئے سنی تاری علی دے آگئے حسین تاری علی آگئے حسین تاری علی دے آگئے حسین آئے سنی تاری علی دے آگئے حسین تاری علی دے آگئے حسین تاری علی دے مرتضیٰ دے مرتضیٰ دے حسین آگئے مرتضیٰ دے حسین آگئے پاک زہرا آخری دفعہ مل کے میرے گھر علی دے گھر علی دے حسین آگئے پاک زہرا پاک زہرا پاک زہرا اسیاں نوکر اسیاں نوکر نبی دو غلام آؤ اہل بیت ہاتھ ذکر سننے والے ہو کون حسین کون حسین کتاب دلائیں خصائص حسینیہ وہ دا صفحہ نمبر 518 وہ تو تمہیں پڑھے ایک دفعہ ہائے جناب آدم علیہ نبینا چلن پہ راہ وچ ٹھڈا لگا اور جس وقت ٹھڈا لگا اللہ دے پیارے نبی حضرت آدم علیہ نبینا ٹھڈا لگا پیر تو خون جاری ہویا خالق کائنات دی طرفوں پیغام آیا آدم پتہ یہ کیڑی سرزمین پتہ یہ کیڑی جگہ ہے رب العالمین میں نہیں جانتا فرمایا میدان کربلا ہے یہ میدان کربلا ہے اس خصائص حسینی جو پڑھے ہے جو کربلا دا نام سنے نا جناب آدم نے فرمایا یا حسین یا حسین پتہ لگا کہ حسین ہر دور وچ ہر کسی دے پیارے جس لئے یزید پلید اقتدار تے قابل ہویا اور دنیا دا کتا و فاسق فاجر زانی شرابی دین دیاں دا توڑن والا انہیں کہ حسین بیعت فرمایا کسی صورت بھی نہیں حالات خراب ہوئے یزید دی طرف اصرار کیتا جا رہا ہے امام دی طرف انکار کیتا جا رہا ہے آخرکار فیصلہ ہویا حسین کسی نہ جاؤ اے یزیدی یہ کوفی بڑے بدنہاد نے پہلے اپنا نمائندہ بھیجو حالات دیکھو اگر حالات سازگار ہون پڑا نمائندہ جائے گا سفیر جائے گا وہ جا کو تو حالات دسے گا کوفے دے پھر تو سب تشریف لے جائیو وہ قرہ نکلے جناب مسلم بن عقیل
جناب مسلم بن عقیل انہاں دے نام اقرا نکلیا بڑی خوشی دے نال امام علی مقام دا جناب علی جانثار امام علی مقام دا سفیر حضرت مسلم بن عقیل جس وقت کوفہ ول جان لگے اپنی ننھی شہزادی جناب سکینہ نو قریب بلایا عرض کی امام میں بٹیا تھوڑے حوالے کر کے چلنا ابراہیم تے محمد میں نال لے جانا اور اے میری شہزادی تھوڑے کول حضرت امام علی مقام نے رخصت فرمایا طویل بات کو شارٹ کر کرنا چاہنا امام نے جس وقت رخصت فرمایا پہلے دن جس وقت حضرت مسلم بن عقیل گئے نا پہلے دن 12,000 کوفی نے حضرت امام علی مقام دے نام تے مسلم بن عقیل دے ہاتھ بیعت کی دوسرے دن وہ تعداد 40,000 تک روایات اندر ہم کیا گئی اچھا جس وقت 40,000 تعداد پہنچی اس وقت کوفے دے گورنر سن نعمان بن بشیر وہ جڑے جاسوس سن یزید دے انہاں کیا تسی ویلتے نہیں پے ایتھے یزید دے خلاف بغاوت ہوئی پئی ہے تسی شہر دے گورنر ہو آپ نے فرمایا میں ایسی گورنری تے لعنت پانا جڑی اہل بیت دے عداوت رکھ کے ملے جنوں ایسی گورنری دی کوئی ضرورت نہیں ہے فوری طور تے نعمان بن بشیر نو معزول کیتا گیا ابن زیاد بن ہاد کوفے دا گورنر مقرر ہویا اور رات دی تاریخ وچ جس رستے تو حضرت امام علی مقام امام حسین نے ہونا سی اس رستے کوئی حجازی لباس پا کے اور رات دی تاریخ وچ آیا لوکاں سمجھا امام مسلم بن امام علی مقام تشریف لے آئے نے اے جڑا سی نا ابن زیاد رات دی تاریخ وچ گورنر ہاؤس پہنچیا اور آپ کے لیے آرڈر جاری کر دتا کہ خبردار کوفیو تسی اگر اپنی بیوہ عورتاں کروانیاں نے بچے یتیم کرانے نے تے پھر تسی اتباعت کرو وگرنہ تواڈے گھراں نوں اگاں لا دتیاں جان گیاں تواڈے سر قلم کر دتے جان گے اگر حسین دے نام دی اتباعت ہوئی تے او کوفی بدن ہاتھ اکو اعلان تے 40,000 کوفی جڑا نمازاں پڑھدا سی پیا مگر بدن ہادی کیتی وعدہ توڑیا بیعت توڑی اور یزید دے پلے چ نبی پاک دے غلاموں ادھر حالات یکسر چینج ہو گئے حضرت مسلم بن عقیل حیران ہو گئے نے کہ پہلے دن 40,000 بیعت ہن انہاں دے حالات بدل گئے نے اور جس وقت آرڈر ہو گیا کہ مسلم بن عقیل نو گرفتار کر کے لے آیا جائے حضرت مسلم بن عقیل او لوگ او کوفے والے کوفہ پریا مسلماناں دا پر ایک مسلم بن عقیل کوفہ پریا مسلماناں دا پر کلا مسلم ہے نبی دو غلاموں ہر کوفی اپنے دروازے بند کر دے ہر کوفی رات کی تاریکی حضرت مسلم بن عقیل کوفے دے بازاراں وچ اور اپنے دونوں شہزادے ابراہیم اور محمد قاضی شرائع نو آکھیا قاضی صاحب حالات بدل گئے میرے بچے اپنے کول تسی جڑا حفاظت نہ رکھو مینوں کوئی پتہ نہیں میرے نال کی بننا ہے انہاں میرے بچیاں نو مدینے پاک تسی جڑا کسے قافلے نال ملا دیا جے خیر وہ فقیر تک پہنچ جائے جس وقت اتنا ہویا نبی دو غلاموں حضرت مسلم بن عقیل جس دروازے کے جاندے نہ پے ہر کوفی لا یوفی دروازے بند کر دے پیا ایک دروازہ ایک بڈھڑی مائی دا مسلم بن عقیل دے دروازے تے دستک دتی مائی صاحب بول دی نے کون فرمایا جی مسلم بن عقیل مدینے دا مسافر حسین دا نمائندہ وا اے بدن ہاتھ کوفی انہاں کہ میں ہے کچھ نہیں کر سکدی میں کمزور ہوں تسی آؤ میں جن فرمایا مائی کچھ نہیں چاہیدا ایک پانی دا پیالہ اگر مل جائے پانی دا پیالہ مل جائے کل تک جڑے ہاتھ تے بیعت پہ کر دے سن اج بدن ہاتھ کوفی کسی صورت بھی قبول نہیں کر دے پے مائی صاحبہ پانی دا پیالہ دیتا حضرت مسلم بن عقیل رات جس وقت مائی صاحبہ دے گھر ٹھہرے ہائے ادھر خبر ہو گئی کہ فلاں مائی دے گھر مسلم بن عقیل جڑے نے آرام پہ کر دے 500 سپاہی ایک مسلم بن عقیل نو گرفتار کرنے واسطے ابن زیاد نے بھیجیا لیکن جس وقت پتہ چلیا کہ میرے میزبان دے گھر دے مکان نو گھیرا پہ گیا سپاہیاں دا آپ نے فرمایا مائی صاحب میں تھوڑے تے راضی ہاں میں نہیں چاہتا میرے تے حملہ ہوے تے تسی بڑا نقصان ہوے میں خود باہر جانا حضرت مسلم بن عقیل باہر تشریف لے کے گئے نا سپاہیاں حضرت مسلم بن عقیل نو گھیرا پائے ہوئے اور محمدی شیر نے جڑے ذوالفقار حیدری لہرائی نا کئی یزیدی کئی کوفی جڑے نے ایک بار اندر واسل جہنم ہوئے حضرت مسلم بن عقیل نو جس نے گرفتار کر کے زخمی حالت اندر گورنر ہاؤس دی چھت تے پہنچایا گیا ابن زیاد دے دربار وچ حضرت مسلم بن عقیل دے ہاتھ بجے ہوئے ہائے ہاتھ بجے ہوئے نے مسلم بن عقیل دے اور دارالامارت دی چھت تے بٹھا کے گردن اگے چھکائی ہوئی ہے رسیاں بجی ہوئی نے ادھر حضرت مسلم بن عقیل نے خط لکھ چھڑیا حسین حالات ٹھیک نے تسی تشریف لے ہوئے تے سارے پیار کرن والے نے ادھر امام علی مقام دا جس لے قافلہ چلیا نا حضرت عباس فرماندے نے راہ وچ آیا تے میں ایک رستے تے ایک مقام تے حضرت عباس فرماندے نے میں امام علی مقام دی طبیعت وچ اس طرح دیکھیا ہائے میں طبیعت جس طرح ویکھیا طبیعت وچ بے چینی ویکھی حضرت عباس فرماندے میں امام علی مقام دا چہرہ ویکھیا نا میں کہ اے میرے مولا
خیریت دے بڑے چہرے دے تاثرات بڑی چہرے دی اضطرابی بڑی چہرے دی بے چینی مینوں کچھ خبر دیندی ہے پئی حضرت امام علی مقام نے فرمایا عباس ویکھنا چاہندے ہو ویکھنا چاہندے ہو اضطراب کیوں ہوئے امام علی مقام دی بارگاہ حضرت عباس فرماندے میں کہ جی بالکل میں ویکھنا چاہنا میں کتاباں اندر پڑھے حضرت مسلم نے حضرت عباس نے جس لے آکھے میں ویکھنا چاہنا حضرت امام علی مقام نے انج اپنی دو انگلیاں اٹھائیاں میرے نبی دو غلام امام علی مقام نے دو انگلیاں اٹھائیاں فرمایا عباس ان میری انگلیاں چوں نظر مارو میری انگلیاں چوں نظر مارو جناب عباس فرماندے نے میں امام علی مقام دی انگلیاں چوں نظر ماری ہے میں ویکھنا کیاں پیا میں ویکھنا کیاں پیا ایک چھت دے اوتے ایک بندے دے ہاتھ بجے ہوئے نے نظر تھوڑی جی گردن اگے نوں جھکی ہوئی ہے میں نا امام اے کوئی کسے چھت دے اوتے کوئی مرد بیٹھا ہویا ہے او دے ہاتھ بجے ہوئے نے امام نے فرمایا ہلے سارا منظر سمجھ نہیں آیا نہیں میرے امام ہلے سمجھ نہیں آئی میرے امام نے فرمایا عباس ذرا دھیان نال ویکھو ذرا دھیان نال نظر مارو حضرت عباس سرکار فرماندے او لوگوں میں جس نے دھیان نال ویکھیا ہے میری اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے میری چیخاں نکل جاندیاں نے امام نے فرمایا اے میری عباس کی ویکھیا کی ویکھیا عرض کیتی میرے آقا میں تے ویکھنا پیا اے تے کسے چھت دے اوتے مسلم نکیل بیٹھا ہویا ہے او دے ہاتھ بجے ہوئے نے او دی گردن اگے نوں جھکی ہوئی ہے میرے نبی دو غلاموں میرے امام نے فرمایا کہ میرے عباس ذرا دھیان نال ویکھ اور بھی کچھ نظر آوندا ہی کہ نہیں عرض کیتی میرے آقا حکم ہوے فرمایا اس چھت کو تھلے ویکھ کچھ تھلے بھی تینوں نظر آ رہا ہے میرے امام دے غلاموں عباس سرکار فرماندے نے پچھلے امام دی انگلاں چوں میں دھیان نال ویکھیا میں آنا امام اس چھت دے تھلے ایک برقع پوش بی بی اپنی چادر دا پلہ کر کے کھڑی ہے اپنی چادر دا پلہ بچھا کے کھڑی ہے امام دیاں اکھاں وچ آنسو جاری ہو گئے فرمایا اے میرے ویر عباس او بی بی کوئی غیر نہیں او میں حسین دی ماں فاطمہ الزہرا کھڑیاں نے تھوڑی دیر تو بعد میرے مسلم نبی دا جڑا سر سلمون والا ہے میں شہزادے دا سر اپنی چادر وچ لواں مسلمانوں امام نے فرمایا اے اضطراب اے بے چینی مینوں ویر مسلم نبی دی نظر آ رہی ہے مسلمانوں ادھر ظلم دی تلوار چل دی ہے سر مبارک جڑے تن تو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون حضرت مسلم نبی دا لاشا پیا ہوا ہے لاشا دربار یزید ابن زیاد وچ پیا ہوا ہے لوگ ویندے نے پے ادھر قاضی شرح تک خبر چلی جاندی ہے کہ مسلم بن عقیل نو شہید کر دتا گیا ہے قاضی شرح فوراً اٹھ دے نے مسلم بن عقیل دے ننے ننے شہزادے او جناب ابراہیم تے محمد نو نال لایا ہے قاضی نے بچیاں دے سر سے ہاتھ رکھیا ہے قاضی دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے جس نے بچیاں نال پیار کیتا ہے مسلماناں شہزادے آندے نے اے قاضی صاحب تسی تے سانوں وچ پیار کردے ہو جویں لوکی یتیماں نال پیار کردے نے قاضی صاحب ساڈے ابو کتھے نے ساڈے ابو تے خیریت دے نال نے نا ساڈے ابو تے خیریت دے نال نے نا قاضی شرح فرماندے نے بیٹا روڑ دا ویلا نہیں ابن زیاد دے سپاہی تہاڈی تلاش وچ نے میرا بیٹا اجرات ایک قافلہ مدینے شریف ول جا رہا ہے اوے میرے بچیو اجرات ایک مدینے ول قافلہ جا رہا ہے اسد بیٹا انہاں بچیاں نو لے جاؤ مدینے جان والے قافلے نال ملا دے کسے محب اہل بیت بندے دے ہاتھ وچ انہاں دا ہاتھ دے دیویں تاکہ مسلم دے بچے خیر
خیر وفیت نال مدینے شریف پہنچ جان مسلماناں چھوٹے چھوٹے بچے قاضی شریح دا بیٹا اسد جڑا ہے لے کے جاندا ہے پیا رات دی تاریکی وچ اس مقام تے چلا گیا ہے جتھے قافلہ نکلدا ہے پیا اے وی پہنچدا ہے ویکھیا تھوڑی دیر پہلے قافلہ مدینے شریف کو چلا گیا ہے اسد آندا شہزادیو او سامنے قافلہ جا رہا ہے سامنے قافلہ جا رہا ہے ہلے دور نہیں گئے ہلے انہاں اونٹاں دیاں گردناں نظر پیاں ہوندیاں نے ہلے گردو غبار جڑا اٹھدا نظر آوندا ہے بچیو دوڑو اس قافلے دے نال مل جاؤ اس بچیاں نو قافلے ول دوڑا کے اسد واپس آ جاندا ہے مسلمانوں بچے ساری رات دوڑ دے نے چھوٹا گردا ہے بڑا سہارا دیندا ہے بڑا گردا ہے چھوٹا سہارا دیندا ہے پر نبی دو غلاموں قافلہ جڑا دور تو دور تک جا رہا ہے ادھر قافلہ اکھاں تو چلو گیا ساری رات مسلم دے بچے دوڑ دے رہے جدوں صبح دی روشنی نمودار ہوئی جدوں صبح دی دھوپ پھٹی ہے شہزادے کی ویندے نے اے اوہی کوفے دے درو دیوار اوہی کوفے دے درو دیوار ایک ابن زیاد دا سپاہی جڑا ہے ادھروں گزردا ہے پیا ویندا کیا چھوٹے چھوٹے دو بچے نے خیال کردا اے بچے کون نے اے بچے ایتھے ریت دے ٹیلیاں تے کی پہ کردے نے اے تے بچیاں دے سون دا ویلا اے صبح دا ویلا بچے ماواں دے نال آرام کردے ہوندے نے اے صبح دے ویلے بچے اپنی ماواں دے بستریاں تے آرام کردے ہوندے نے اے چھوٹے بچے شریعت دے ٹیلیاں تے کی پہ کردے نے کوئی ابن زیاد دا سپاہی قریب جاندا ہے آندا ہے بچیو کون آندا ہے بچیو کون شہزادے جواب دیندے نے کوئی ابن زیاد دے سپاہی سانو تنگ نہ کری اسی مدینے دے مسافر اسی مسلم بن عقیل دے شہزادے اسی مدینے دے مسافر اوے اسی یتیم تے غریب الوطنی دے عالم جیا ابن زیاد دے سپاہی نے بچیاں نو گرفتار کیتا ہے او تھانو لبن واسطے تے میں سودا جڑا جلدا خار پیاون لاواں ابن زیاد دے سپاہی نے بچیاں نو گرفتار کیتا ہے ابن زیاد دے دربار وچ لے کے جا رہا ہے ہن ننے ننے شہزادے جس لے ہتھ کڑیاں لگیاں ہویاں نے ایک شہزادہ بول دے او سپاہیا سانو ابن زیاد کو لے جاؤ سانو جیل دی تال کوٹھی وچ قید کر دے پر اسی تینوں ایک گزارش کرنا چاہنے ہاں انہیں آکھیا بچیو ہوگی انہیں آکھیا یو سرائی جائیں جتھے ساڈے باپ دا لاشا پیا ہویا اوے سانو اپنے باپ دے لاشے نال پیار کر لین دے او سرائی لے کے جائی جتھے ساڈے ابو جان دا لاشا پیا ہویا ہے اس ابن زیاد دے سپاہی نے آکھیا چلو بچیو اے گل میں تھوڑی مننا وا ننے ننے شہزادے ہلے صبح دا ویلا ہے نبی دو غلاموں جس لے شہزادے گئے نے ابن زیاد دے دربار وچ امام مسلم بن عقیل دے بچے کو باپ دے لاشاں نال پیار پہ کر دے نے چھوٹا باپ دے لاشاں نال چمٹیا ہویا ہے ابو جی سانو کدی سپرد کر کے چلے گئے ہو اے بابا جان سانو کون مدینے پہنچائے گا اے بابا جان کون دسے مدینے والیاں نو مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے مسلمانہ مختصر انہاں بچیاں نو گرفتار کر کے جس لے جیل وچ پایا جاندا ہے ادھر بچے جیل وچ جاندے نے مشہور نامی جیل دا سپرڈنٹ جیڑا ہے آندے بچیو تسی پریشان نہ ہو بچے روندے نے او آندے پترو تسی پریشان نہ ہو تسی پریشان نہ ہو میں ہے تے ابن زیاد دی طرفوں یزید دی طرفوں
ملازمہ لیکن محب اہل بیت اج رات میں تنو جیل تو آزاد کر دیاں گا تسی مدینے شریف چلے جایا جے رات دی تاریکی ہوندی ہے او مشہور نامی جیل دا سپریڈنٹ جیڑا ہے انہاں بچیاں نو کڈدا ہے شہزادیو اے مدینے جان والا رستہ ہے پترو چلے جاؤ ایتھے تہاڈا کوئی بھی خیر خواہ نہیں ایتھے سارے تہاڈے دشمن بنے ہوئے نے شہزادے دوڑ دے نے شہزادے دوڑ دے جا رہے نے ساری رات سفر طے کیتا ہے پیراں وچ جڑے چھالے بن جاندے نے جدوں صبح دی روشنی ہوندی ہے ایک شہزادہ یاد ہے بھائی جان کل بھی اسی دن دی روشنی وچ گرفتار ہو گئے سا ہن اسی دن آرام کراں گے رات نو سفر کراں گے ایک درخت دی اوٹ وچ شہزادے چھپے ہوئے نے صبح صبح جڑی ایک عورت پانی لین واسطے چشمے دی آئی پانی دے اندر عکس ویکھی آئے ننے ننے شہزادے درخت دی اوٹ وچ چھپے ہوئے نے او بی بی ویکھیا کہ ننے ننے بچے نے بچیو کون اوے بچیو کتھوں آئے ہو اوے بچیو ایتھے کی پہ کر دیو آندے نے بی بی سانو تنگ نہ کری بی بی سانو روکی نہ نی بی بی تیرے بھی بچے ہون گے اپنے بچیاں دا صدقہ ساڈے تے رحم کری سانو جان دے اسی مدینے دے مسافر بی بی آندی ہے بچیو تسی پریشان نہ ہو میں جس گھر دی ملازمہ وا او وی محب اہل بیت بچیاں نو لے کے جس لے گھر ہوندی ہے ایک کدا کھارے حارس دنیا دا کتا اے حارس جڑا ابن زیاد دی طرفوں یزید دی طرفوں جڑا ہے وہ مامور حارس دنیا دا کتا جس لے بچے لے کے بی بی آئی نا گھر انہیں کہے کون نہیں انہیں کہے مسلم بن عقیل دے بچے نے حارس دی بیوی آندی میرے خدا دا کروڑ کروڑ کرم ہے جن زہرا دے بچیاں دی جڑی ہے خدمت دا موقع دیتا ہے بچیاں نو نہلایا اور کپڑے پہنائے جس وقت کپڑے پہنا کے نہلا دھلا کے گھر دے پچھلے کمرے چ آرام کرنے واسطے لٹایا نا اپنی ملازمہ نو آکھیا میرے خامد نال تذکرہ نہ کری او دے اُتے اس ٹائم دنیا دی پٹی جڑی ہے چڑی ہوئی دی اکھاں تے میرے خامد دا تذکرہ نہ کری رات جس وقت سارا دن دے تھکے جس لے کھانا کھادا آرام کیتا اکھ لگ گئی رات خواب دے اندر جس وقت پچھلی رات دا ویلا آیا نا تے حارس دنیا دا کتا تلاش کردے نہ بچیاں نو سارا دن ذلیل و خوار ہو کے گھر آیا ادھر شہزادے پچھلی کمرے چرام پہ کر دے رہے اور یکدم چیخو پکار دی آواز آئی شہزادے کو دوسرے نو چمٹی ہوئے نے مسلمانوں شہزادے زارو کٹا رو دے نے چھوٹے نے بڑے نو کلاوے وچ لے آؤ ہے بڑے چھوٹے دے نال چمٹی ہویا جس لے شہزادے رو دے نے چھوٹا شہزادہ رو کے جس لے بڑا پوچھدا ہے میرے ویر رویا کیوں ہے انہیں کہا بھائی جان رواں کیوں نہ میں خواب وچ اپنے نانا جان نو ویکھیا ہے میرے بابا جان تے میرے نانا جان ملاقات کر دے نے میرے نانا جان میرے بابا نو پوچھ دے نے اوے مسلم تو تے آ گیا ہے ابراہیم تے محمد نو کدی سپرد کر کے آیا ہے مسلم تو تے آ گیا تو تے میرے نال ملاقات کر لئی ابراہیم تے محمد نو کدے حوالے کر کے آیا ہے او بچہ یاد ہے بھائی جان میں خواب ویکھیے نانا جان نو بابا جان فرما رہے نے میرے آقا تھوڑی دیر تو بعد او بچے بھی ساڈے نال ملاقات کرن والے نے ادھر جس لے بچے روندے نے حارس دنیا دا کتا اپنی بیوی نو آندا اے میرے گھر وچوں رون دی آواز کدی آندی وے لیلا رک جاؤ کوئی ہمسایاں دے بچے ہون گے باہر کسے گھر دے بچے روندے نے آندا نہیں آواز میرے گھر وچوں آوندی ہے اٹھ جائے تلاش کر سے واسطے پچھلے کمرے والے بیوی قدماں تے ہاتھ رکھ دیے وے لیلا نہ جائی وے زہرا دی لال رو پہ کر دے نے وے لیلا نہ شلا
شہزادیاں نو تنگ نہ کری جس لے حارث دنیا دا کتا اس کمرے وچ گیا روشنی کیتی شہزادے ایک دوسرے نو چمٹے ہوئے نے آندا او بچیو تسی کون ہو انہاں تے سمجھیا اہل بیت نال محبت کرن والےاں دا گھر فوراً بولے ارے سید ہیں مسافر ہیں معصوم بھی ہیں ارے سید ہیں مسافر ہیں معصوم بھی ہیں اسی مسافر اسی مسلم بن عقیل دے پتر اسی مدینے دے مسافر او دنیا دا کتا بڑی رونق دے نال آندا اج سارا دن میں تانوں لبدا رہیا تسی میرے ہی گھر وچ آرام پہ کر دیو شہزادیاں دے والا تو پھڑیا کسیٹ گئے پیا شہزادیاں نو بیوی آندی وے لینا نہ کر وے لینا نہ کر زہرا دی اولاد نہ دینا ظلم پیا کرنا ہے جس لے اس لئی نہیں شہزادیاں نو والا تو کھچی آئے شہزادیاں دی چیخاں نکل گئی او انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے اتے ککھ جنا تو پارے شہزادیاں نو جس نے سیٹ کے لے کے آئے حارث دی بیوی آندی ہے وے ظالمان نہ کر ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا بس رے بس اب تو زمین بھی ہلی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے فرمایا لینا نہ کر کیوں نبی دی آل صرف کیا کرنا ہے مختصر مسلمانہ آخرکار نہر فرات دے کنارے لے جا کے جس نے شہزادیاں نو قتل کر لگا نا تلوار چلا لگا بڑا شہزادہ آندا لینا جے قتل کرنا ہی تے میری آخری جڑے جدوں کوئی کسے نو مجرم نو پھانسی ہوندی ہے او دی آخری خواہش پوچھی جاندی ہے اسی تے مجرم بھی نہیں اسی تے تساں دے بلائے ہوئے ہیں اسی تے تواڈے مہمان ہاں پھر بھی تیرے اگے آخری خواہش دا اظہار کرنا انہیں آکھیا او کی بڑا شہزادہ آندا لینا جے قتل کرنا ہی تے میرے سامنے میرے چھوٹے ویر نو نہ قتل کری پہلا میری گردن اتار لے پھر میرے ویر دی گردن اتاری مختصر دونوں شہزادے روح پرواز کی جام شہادت نوش کیتا نبی دو غلام و امام علی مقام نے ہر چیز کربلا دے میدان وچ اپنے نانے دے دین نو بچا کے قربان کر کے امت مصطفیٰ نو پیغام دیتا ہے میرے نانے دی امت اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے پوے جھوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے یار زندہ صحبت باقی وما علینا